میرے نبی کو ایک صحابی آیا رنگ دا کالا ہے تے کپڑے بھی پھٹے جے پائے نے تے کوئی نہیں روٹی سونے میں بیاہ کرانا ہے سونے میں شادی کروانی فرمایا بیاہ کرانا ہے جی اللہ دے نبی بیاہ فرمایا فلانا باغ جڑا اتھے چلا جا گھر دے اتھے باغ دے وچ ہی انہاں دا گھر ہے انہوں نے جا کے آکھو مینوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجیا اپنی بیٹی دا رشتہ دے دیو اج مینوں میرا سکا باپ بھی کہے نا جا پتر فلانے گھر جا تو انہوں نے جا کے کہا میرے ابے نے کیا رشتہ دے دیو میں جانا مینوں پتہ ہے مینوں پتہ پینیاں بڑیاں میرا سکا باپ بھی مینوں کہے تے میں نہیں جانا واہ صحابیو تواڈے امام تو صدقے جاواں چپ کر کے ٹر پیا ایک جملہ نہیں بولیا مسند احمد کے اندر آندا ہے میرے نبی دا یار ٹریا گیا ہے دروازہ کھٹکھٹا اللہ اللہ اندروں آواز آئی کون آخے جی مینوں نبی پاک نے بھیجیا کیویں آئے ہو آخے آیا اس واسطے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو انہیں آکھیا چودرانی چودھری کرے نہیں سی انہیں احمد رہا ویکھاں تے سی بھی جوان کیڑا ہے انہیں نظر ماری تے ماڑا جا سکا جا تے رنگ کالا کپڑے پھٹے ہوئے پریشان ہو گئی چودرانی سوچن لگ پی کنی دیر دا بیٹھ کے سوچ دی رہی اللہ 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 پھر سوچا شاید مینوں غلط فہمی دوبارہ پوچھ لینے ہو دوبارہ پوچھا کیویں آئے ہو انہیں آکھا تانوں پہلے دسیا نبی پاک نے گلا دیتا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو اللہ تھوڑی دیر نوں چودھری صاحب بھی آ گئے انہیں آکھا جوانا کیویں کھڑا ہے انہیں آکھا جی اندروں پوچھ لو کیویں کھڑا ہوں کرے گیا انہیں جا کے پوچھا ہاں کرم والے بندہ کی کہندا ہے انہیں آکھا اے اپنی بیٹی دا رشتہ پیا منگدا ہے اے تے ایمان اے او دا جڑا چلا گیا ہے ہن ایمان ویکھ انہاں دا جنہاں دے گھر ٹر گیا ہے دوویں بہ گئے میاں بیوی تے آپس اندر گلاں پہ کردے نے جو جڑی بچی ہے ایک واری انج لگی ہے تے پھر انج گزری ہے اللہ اکبر تے پوچھ دی اماں خیر ہوے کی گل کس مشورے تے کیڑے رولے تے کیوں پریشان ہو اللہ اکبر اللہ تے کو کہندی ہے ماں بیٹا اے جڑا بندہ باہر آیا ہے تیرا رشتہ پیا منگدا اللہ دے نبی نے بھیجیا ہے اینی گل کہی ماں چپ کر گئی اگو بیٹی کہندی اماں میں بڑی پریشان ہاں انہیں آکھیا پتر پریشان نہ ہو تو ساڈی اکلوتی بیٹی ہے پھلاں وانگ تینوں پالیا ہے اسی بھلا دے نال کلانے ہاں اے تے ماڑا ہی بڑا غریب بڑا تو گھبرانا پریشان نہ ہو اللہ دے نبی نال گل کر لینے مشورہ کر لینے انہیں آکھیا ماں میں تے ہجے بھی پریشان ہاں وہ پتر تو کس گلوں پریشان ہے اماں میں اس گلوں پریشان نہیں کہ تسی مشورہ پہ کر دے جے میں تے اس گلوں پریشان ہاں میرا ہاتھ کیوں نہیں دے ہاتھ دے وچ میرا نکاح کیوں نہیں جے پڑھا دے نال اماں مشورے چھڑ دے گلاں چھڑ دے تے میرا ہاتھ دے ہاتھ دے وچ پرا میرا نکاح دے نال مینوں کالا منظور ہے مینوں رنگ تو کالا منظور ہے اماں پیدا کرن والے رب دی قسم ہے جس نبی دے کندیاں تے پوری امت دا بوجھ ہووے او نبی کدی میرے بارے غلط فیصلہ نہیں کر سکدا گلاں کرنیاں سوکھیاں نے ایمان تے لے کے آؤ صحابہ انہیں ہاں توڑ کیڑے مشورے چ پئی ویکھدی نہیں پئی اینوں کلایا کنے آ ہائے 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 اللہ